الرحیم وبہ نستعین وہو خیر المعین اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا الہی وربی وسیدی نحن عبدک الضعیف الذلیل الحقیر المسکین المستکین لا يمكن الفرار من حکومتک یا سریع الرضا اغفر لمن لا یملک الا الدعاء اللہم صلی علی محمد و آل محمد بآواز بلند صلوات پڑھ آواز اچھی کریں خوشنودی بنت رسول اور حفظ و سلامتی امام زمانہ بآواز بلند صلوات پڑھو مجلس آزادی مقبولیت واسطے بیماران دی شفاء کاملہ عاجلہ واسطے بے اولادان دی اولاد نرینہ واسطے مقروضین دے قرض دی ادائیگی واسطے بانی مجلس دے رزق توفیقات اضافے واسطے انہاں دے مرحومین اور اپنے اپنے مرحومین دے درجات دی بلندی واسطے سارے مل کے بآواز بلند صلوات پڑھو ماشاءاللہ قوت الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والصلاة والسلام والتحیۃ والاکرام علی سید المشرقین والمغربین آنی جد الحسن والحسین ابی القاسم محمد صلوات اللہ وعلى آلہ الطیبین الطاہرین المعصومین الذین فرض اللہ مودتہم فی القرآن صلوات
ولعنۃ اللہ علی اعدائہم ومنکر فضائلہم ومصائبہم اجمعین. بے شمار. قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم بسم اللہ الرحمن الرحیم الحق مع علی وعلی مع الحق صلوات. دعا ہے مالک بے حق باب الحوائج ساڑے خلیل جی عبادت اپنی بارگاہ منظور و مقبول فرمائے. میرا کریم اللہ بے حق باب الحوائج جتنے بھی تسا مومنین پردے چ مستورات تشریف فرمائیں سوائے غم شبیر دے دنیا دے کہیں غم چ مبتلا نہ فرمائے. یہ ذکر دا صدقہ جتنے بھی تشریف فرماؤ مالک. اگر کوئی بیمار ہے تو شفا عطا فرما، اگر کوئی بے اولاد ہے تو مالک اولاد نرینہ عطا فرمائے. بانی مجلس سیدزادہ دے مالک رزق اور توفیقات اضافہ فرمائے. انان دے مرحومین اور تہاڈے مرحومین دے مالک تمام دے درجات بلند فرمائے. سارے مل کے آمین اکھے مالک ساڑے حقیقی وارث امام زمانہ دا چل ظہور فرمائے. گزارش کرنی ہے جو مولا علی بن ابی طالب دے فضائل اور مناقب اتنے ہیں جنہاں دا شمار نہیں، لیکن جس علی دے اتنے فضائل ہن کدیں سوچا نہیں اس علی دے نال دشمنی کیوں کیتی گئی. میرے ذہن وچ کچھ اور ہے لیکن میں ذہن بنائے کہ انشاءاللہ میں جڑے باقی 4 مجلس ہیں میں اس زمانے چ گفتگو کرے سا. آغا صاحب تاریخ بیان کیتی ہے، میں بھی تاریخ دے لحاظ نال انہیں دسا ہے کہ دشمن کون کون ہن، میں دسا سن دشمنی کیوں کیتی گئی. آخر تھوڑی زندگی گزر گئی ہے مولا دے فضائل سن دے ہویا. مولا عالم کتنے ہیں، مولا بحیثیت حاکم کیسے ہیں، مولا بحیثیت شجاع کیسے ہیں، سارے فضائل تساں سنے لیکن کدیں سوچا ہے اس علی دے اتنے فضائل ہیں اس علی دے نال دشمنی کیوں کیتی گئی. جس علی دے اتنے مناقب ہیں آخر وجہ کیا ہے کہ نبی دے ٹر ونجن دے بعد اس علی دے دروازے تے آگ کیوں آئی، اس علی دے نال دشمنی کیوں کیتی گئی. پھر دشمنی فقط علی دے نال نہیں کیتی گئی، دشمنی ہر مولا علی دے منن والے دے نال کیتی گئی. کہ کو سولی تے چڑھا کے، کہ کو ربض دے جنگل چ رلا کے. توجہ فرما رہے ہوں. میں گزارش کرے سا بانیان مجلس اگے بھائی کوشش کرے کل مائک کو ٹھیک کر چھوڑے کیونکہ ہر بندے دا اپنا اپنا انداز ہے، مشکل درپیش ہوندی آواز چکدا ہے. جس علی دے اتنے فضائل اور مناقب ہیں جڑی دشمنی مولا علی دے نال ہے وہ دشمنی مولا دے ہر منن والے دے نال کیتی گئی. جڑی آج بھی شیعہ دے نال دشمنی کیتی جا رہی، ٹارگٹ کلنگ کیتی جا رہے ہیں، خودکش دھماکے کیتے جا رہے ہیں. بٹ سو تو صحیح کو شیعہ دا عقیدہ کوئی وکھرے ہے. جیڑا عقیدہ وحدانیت باغی فرقیاں دا ہے وہ ساڈا ہے. اساں بھی اللہ دے سامنے سجدہ ریز ہاں. ساڈا وعدہ لا شریک و مالک ہے، رازق ہے، خالق ہے، خدا ایک ہے. قرآن ساڈی مساجد جاؤ، ساڈے امام برگاہ جاؤ، ساڈے گھر جاؤ، وہ قرآن ہے جڑا اے پڑھے ہیں اساں پڑھے ہیں. 1,24,000 نبیاں دے اے بھی قائل ہیں اساں بھی قائل ہاں. آسمانی کتاباں اساں بھی 4 من رہے ہیں، اے بھی 4 منیں دے بین. عرش لوح و قلم دے اے بھی قائل ہیں اساں بھی قائل ہاں. 1,24,000 نبیاں دے اساں قائل، اے بھی قائل. ملائکاں دے اساں بھی قائل، اے بھی قائل. آخر شیعہ نو کافر کیوں آکھا جا رہے؟ دشمنی کیوں کی دی جا رہی شیعہ دے نال؟ قرآن ایک ہے، خدا ایک ہے، نبی ایک ہے، قبلہ ایک ہے، خانہ کعبہ ایک ہے. فرق یہ ہے کہ ساڑھے دلوں چ ولایت اور محبت علی ابن ابی طالب ہے.
شیعہ مر سکتا ہے کٹ سکتا ہے لیکن اس عقیدے تے شاہ جی کوئی کمپرومائز نہیں ہو سکتا ہے. مر سکتا ہے شیڈول 4 پاؤ تھوڑی مرضی ہے, FIR دو تھوڑی مرضی ہے, سوشل بائیکاٹ کرو تھوڑی مرضی ہے, لیکن شیعہ مر سکتا ہے کٹ سکتا ہے. اس عقیدے تو پیچھا نہیں ہٹ سکتا کہ بعد از مصطفیٰ اگر نبی دا حقیقی جانشین اگر کوئی ہے تو فقط علی ابن ابی طالب ہے. دشمنی کیوں کیتی گئی علی ابن ابی طالب دے نال؟ یہ جی شیعہ دے نال دشمنی کیتی جا رہی ہے نسبت ہے مولا علی ابن ابی طالب دی وجہ نال, وگرنہ شیعہ دا کردار تے کوئی ایسا کمپرومائز نہیں ہے. دشمنی کیتی جا رہی فقط جرم یہ ہے کہ ساڈے دل وچ محبت ہے علی ابن ابی طالب, وگرنہ کیڑا قصور ہے حضرت ابو ذر غفاری دا, قصور کیڑا ہے حضرت حجر بن عدی دا. جیڑی دشمنی مولا علی دے نال آئی وہ دشمنی مولا دے ہر منن والے دے نال کیتی گئی. ویڈیو ہو رہی ہے, میں لفظ دا ذمہ دار ہاں. زمان شاہ جی پتھراں دی کمی نہیں ہے. محل بن دے بنی امیہ دا دور اٹھا کے دیکھو, بنی عباس دا دور اٹھا کے دیکھو, محل بن دے محل تعمیرات ہوندی ہے, دیواراں بن دی ہیں. زمانے شاہ دے تلے سادات بیٹھے, میں تھوڑی ہسٹری بیان کر رہا ہوں. زمانے پتھراں دی کمی نہیں ہے. محل بن دے ہیں, دیواراں بن دی ہیں, دیواراں پتھر نہیں. اولاد علی کو زندہ دیواراں چنوایا ویندا ہے. یہ سید نال کیڑی دشمنی ہے؟ فقط قصور اس سید یہ ہے جو اولاد علی و بطول آئی. ویڈیو ہو رہی ہے, میں لفظ دا ذمہ دار ہاں. زمانے تعمیرات ہوندی ہیں, گارا استعمال ہوندا ہے. سیمٹ دا ہوئے شاہ جی, جب مٹی دا ہوئے گارج کیڑی شہر لائی ویندی؟ پانی. میں باوضو کھڑوتا, میں لفظ دا ضامن ہاں. زمانے پانی دی کمی نہیں ہے, لیکن گارا بندہ ہی تعمیرات ہونی ہیں. گارج پانی نہیں, اولاد علی کو ذبح کر کے خون گارج رلایا ویندا ہے. کیوں؟ جڑی دشمنی ہے علی ابن ابی طالب دے نال شاہ جی, وہ دشمنی مولا دی اولاد نال کیتی گئی, مولا دے ہر منن والے دے نال کیتی. پھر فقط علی دی اولاد علی دے منن والے دے نال دشمنی نہیں. جڑی دشمنی علی دے نال ہے وہ دشمنی قرآن دی آیات نال کیتی گئی. کہ اے آیت علی دی شان وچ نازل نہیں ہوئی بلکہ کہیں اور دی شان وچ نازل ہوئی. یہ دشمنی دا طریقہ کار ہے شاہ جی, جو اے آیت علی دی شان وچ نہیں بلکہ کہیں اور دی شان وچ نازل. جیڑی دشمنی مولا علی دے نال ہے وہ دشمنی احادیث نال کیتی گئی. ہر دور وچ نویں تو نویں راوی بنائے گئے, روایتاں گھڑیاں گئیاں, پست نو آلہ کرن واسطے, آلہ نو ادنا کرن واسطے ایسی ایسی روایتاں گھڑیاں. کوشش کرے سمجھن دی, میں کنائے نال گزر ویسا. ایسی ایسی روایتاں شاہ جی گھڑی گئیاں کہ جڑے لوگ معرفت خدا تے دور, معرفت محمد بھی نہیں رکھ دیں, تاریخ نے انہوں نے بھی کاتب وحی دا لقب چ دیتا ہے. یہ دشمنی احادیث نال کیتی گئی. نویں تو نویں راوی بنائے گئے, روایتاں گھڑی گئیاں, اپنے کو احادیث بنائی گئیاں. نبی دا فرمان ہے انا مدینۃ العلم وعلی بابھا. اس دے مقابلے احادیث بنائی گئی کہ فلاں صحابی جڑا اس شہر دی دیوار ہے. کہیں آکھے گئے جو فلاں صحابی اس شہر دی چھت ہے. میں تا آج تک ایسا شہر ڈٹھا نہیں جس شہر دی چھت ہوئے. یہ دشمنی ہے جڑی مولا علی دے نال کیتی گئی, وہ دشمنی احادیث نال کیتی گئی. جیڑی دشمنی مولا علی دے نال ہے وہ دشمنی قرآن دی آیات نال کیتی گئی. جیڑی دشمنی مولا علی دے نال ہے وہ مولا دے القاب نال کیتی گئی. مولا دے القاب ہن وجہ اللہ, عین اللہ, اذن اللہ. کوشش کرے سمجھن دی, اے القاب نال دشمنی کیتی گئی. تاریخ ایسے ایسے لوگ گزرے انہوں نے بھی تاریخ نے لکھ چھوڑا اے سیف اللہ ہے. نہیں گل تھوڑی تو گزر گئی. سیف اللہ دا لقب شاہ جی اے مولا علی دی دشمنی دیتا گیا. آخر سوچو تو صحیح اس علی دے نال دشمنی کیوں کیتی گئی. میں کل تو انشاءاللہ سٹیپ بائی سٹیپ ویسا کہ جڑا دین اسلام دا آغاز ہوئے, تبلیغ دا آغاز ہوئے, دشمنی کیویں کیویں آہستہ آہستہ کنورٹ کیویں ہوندی رہی, منتقل کیویں ہوندی رہی علی اور علی دی اولاد نال. اور دین اسلام دے اوکھے وقت حمایت کہیں کیتی ہے اور حفاظت کہیں کیتی ہے. اور دین اسلام واسطے جدہ ابتدا ہوئی ہے, جدہ مشکلات ہن کیڑے ہستیاں جڑی محافظ بن کے رہی ہیں,
کیونکہ جی شاہ صاحب قبلہ صاحب تشریف پڑھتے پے ہسٹری تو میرا دل ہے کہ میں نال نال دساواں کہ جدوں دین اسلام دا آغاز ہوئے کیڑیاں ہستیاں جڑی شیلٹر بن کے محافظ بن کے رہی ہیں، کیڑیاں ہستیاں جنہاں دولت خرچ کیتی ہے دین اسلام واسطے، اگر سر دی ضرورت پئی ہے تو کیڑیاں ہستیاں ہن جڑا گھر آئی جائے سر دتا ہے، اور دین اسلام واسطے اگر چادر دی ضرورت پئی ہے تو کیڑا گھر آئی جائے چادر دتی۔ میں انشاءاللہ آہستہ آہستہ میں اس کو بیان کرے سا۔ آخر وجہ کیا ہے مولا علی دے نال دشمنی کیوں کیتی گئی؟ آج دی مجلس فقط میں تھوڑا ذہن بنا رہا کہ دشمنی کیوں کیتی گئی، پھر میں آہستہ آہستہ بیان کرے سا کہ کس طریقے دے نال آہستہ آہستہ دشمنی ود دی گئی ہے۔ دشمنی دی ہوندی ہیں دو وجہ، میرے تو تسا سینئر بزرگ تشریف فرماؤ، مولا تھوڑا سایہ ساڑھے سرہ تے قائم رکھے، تھوڑی زندگی گزر گئی تجربہ کر کے دے کے نتیجہ اخذ کرے سو دشمنی دی فقط دو وجہ ہیں، دو وجہ تو ہٹ کے کوئی وجہ نظر نہ آسی۔ ایک وجہ ہے دشمنی دی کہیں بندے دا برا کردار۔ پریشان تو نہیں بیٹھے ہو؟ کیونکہ علمی مجالس دا ایک سلسلہ شروع ہے تو میری کوشش ہے کہ میں بھی کوئی علمی گفتگو کر رہا، مگر نہ کدے موقع ملا تو میں 2 منٹ فضائل پڑھ کے میں تھوڑے کو داد گھن سکتا، لیکن میری کوشش ہے کہ میں چلو ایک علمی ماحول جو شروع ہے تو میں علم دوست تشریف فرماؤ میں اس طریقے نال گفتگو کرا، مگر نہ فضائل پڑھنا اور تو اٹھاونا تھوڑے کو داد گھننا کوئی مشکل نہیں ہے۔ دو وجہ ہیں زبیر شاہ جی مولا سید نے دشمنی دیاں۔ ایک وجہ ہے کہندہ برا کردار، بیڈ کریکٹر، یعنی کسی بندے دا برا کردار ہے لوگ اس نال نفرت کریں دیں، وہ نفرت آہستہ آہستہ ودی ودی دشمنی تبدیل ہو ویندی۔ ایک وجہ ہے دشمنی دی۔ ہن سارے تائید کرے سو جڑا اگلا جملہ میں آکھن لگا، دوسری وجہ دشمنی دے ہے کہیں بندے دا صاحب کمال ہونا۔ بڑی مہربانی، صاحب کمال ہونا، صاحب فضائل ہونا۔ چلو اس میں تھوڑا جا آسان کر چھوڑا تھوڑے واسطے۔ دشمنی دی دوسری وجہ ہوندی ہے حسد۔ کہیں بندے دے نال حسد کرنا، اے حسد آہستہ آہستہ دشمنی شاہ جی تبدیل ہو ویندے۔ مثلا ایک بندے کول کار ہے، دوسرے بندے کول کار نہیں، وہ سائیکل دے یا پیدل ہے، اے اپنے حسد دی وجہ نال اس دے نال دشمنی کرے سی، جو اس کول کار کیوں ہے تو میرے کول کیوں نہیں، اس کول کوٹھی کیوں ہے تو میرے کول کیوں نہیں۔ اے ہوندی ہے دشمنی دی وجہ۔ ایویں گل ہے، توجہ ہے بھائی جان؟ اے ہاتھ اللہ تعالیٰ کھولے سو تو زبان اللہ تعالیٰ کھول سنے۔ ہوں ایک جملہ میں آکھر لگا کوشش کرے سمجھان دی کہ جیڑی شاہ جی دشمنی علی شاہ جی دشمنی ہوندی ہے حسد دی وجہ نال، جتنے فضائل گھٹ ہو سن دشمنی اتنی گھٹ ہو سی۔ یعنی حسد جڑا ہے، جتنے فضائل جڑا مقابلے صاحب فضائل ہے، جتنی فضیلت گھٹ ہو سی دشمنی گھٹ ہو سی۔ ایک بندے کول کار ہے، دشمنی دا جڑا مرحلہ ہے وہ گھٹ ہے۔ ایک بندے کول کار دے نال نال 2 کنال دی کوٹھی ہے، دشمننی تھوڑی زیادہ۔ ایک بندہ کونسلر بن گیا، دوسرا ہر گیا، دشمنی وجہ گھٹ۔ آہستہ آہستہ بندہ MP بن گیا، دشمنی زیادہ، MNA بن گیا زیادہ، منسٹر بن گیا اس تو زیادہ۔ توجہ فرما رہے ہو؟ یعنی یہ جملہ ذہن وچ رکھے سو تو اگلا جملہ میں آکھر لگا، جیڑی دشمنی نثار بھائی جی فضائل دی وجہ تو ہوئے، کمال دی وجہ تو ہوئے، جتنا کمال گھٹ ہو سی دشمنی گھٹ ہو سی، جتنے فضائل زیادہ ہو سی دشمنی زیادہ ہو سی۔ پوری توجہ کرے، فضائل دی وجہ نال دشمنی ہوئے، فضائل گھٹ دشمنی گھٹ، فضائل زیادہ دشمنی زیادہ۔ تو جس علی دے اتنے فضائل ہوئے کہ نبی فرماویں جتنے درخت او کلمہ بن جان۔ بڑی مہربانی۔ جس علی دے بارے چ نبی فرماویں کہ جتنے درخت ہوئے زمین تے وہ کلمہ بن جان، جتنے سمندر ہیں وہ سیاہی بن جاون، جنوں انس جڑے وہ لکھن والے ہو وینجن۔ نبیوں دا سردار نبی پیادا ہے جس ذات دے قبضہ قدرت میں مصطفیٰ دی جان ہے، جنوں انس دی زندگی لکھدیاں ختم ہو سکتی ہے، سمندر دی سیاہی ختم ہو سکتی ہے۔ پوری توجہ کرے، نبی فرمایا اس ذات دی قسم جن دے قبضہ قدرت میں محمد مصطفیٰ دی جان ہے، جنوں انس دی زندگی لکھدیاں ختم ہو سکتی ہے، لیکن ما آسو فضائل علی ابن ابی طالب، علی دے فضائل مکمل نہیں ہو سکتے۔ بڑی مہربانی۔ جس علی دے فضائل اتنے زیادہ ہوئے پھر خود سوچو تو صحیح اس علی دے نال دشمنی کتنی ہو سی۔ یہ دو وجہ ہیں، یا برا کردار
یا صاحب کمال ہونا. اس صاحب کمال تے حسد دے میرے کو دو دلیل ہیں. مطلب کوئی نہ کہ ویڈیو ہو رہی ہے جو آصف قومی اپنے کو کھڑا آتا ہے یا شیعہ کتاب دا حوالہ ہے یا سنی کتاب دا نہ میں حوالہ او دے سا جس کتاب تے شک کرنا اللہ دار اسلام تو خارج ہے. جس کتاب دے بارے اللہ فرمائے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ, ہم نے اس کو نازل کیا ہے, ہم ہی اس کے محافظ ہیں. پہلا واقعہ ہے قرآن حضرت آدم علیہ السلام دا. جناب آدم علیہ السلام دے دو بیٹے ہن, ویسے تو زیادہ انشاء جی, لیکن مورد بحث جڑی ہے وہ دو بیٹیاں دے بارے چاہے جڑی میں دلیل دے رہا. حضرت آدم علیہ السلام دے دو بیٹے حابیل اور قابیل. یہ پہلا قتل ہے جڑا روح زمین تے ہوئے, یہ پہلا خون ڈٹھا ہے روح زمین تے, یہ حابیل علیہ السلام دے. اتھے آگے اکثر لوگ بھول گئے ہیں کہ آیا حابیل نے قابیل نو قتل کیتا ہے یا قابیل نے حابیل نو قتل کیتا ہے. چیتا رل ویندے بندے تو سمجھ نہیں آتی بھئی قاتل کون آئی. تو چھوٹا جا کلیہ شاہ جی میں بیان کرے سا اور ہر بندے دے ذہن وچ نقش ہوئے سی کہ قاتل وچ بھی کاف ہے اور قابیل وچ بھی کاف ہے. قاتل وچ بھی کاف ہے اور دو نقطے اللہ تے قابیل وچ بھی کاف ہے, یعنی ذہن پکا ہوئے سی کہ جڑا قاتل ہے وہ قابیل ہے. یہ پہلا قتل ہے جڑا روح زمین تے ہوئے, پہلی دشمنی ہے جڑی روح زمین تے ہوئی ہے. جڑی دشمنی ہوئی ہے یہ زمین دی وجہ نال نہیں ہوئی, دولت دی وجہ نال نہیں ہوئی, بڑی مہربانی, دولت دی وجہ نال نہیں, زمین دی وجہ نال نہیں, زر دی وجہ نال نہیں. یہ پہلا قتل جڑا روح زمین تے ہوئے اس دشمنی دی وجہ, قتل دی وجہ آئی حسد. حضرت آدم علیہ السلام نے اپنی زندگی دے وچ حضرت حابیل نو اپنا خلیفہ اور جانشین بنایا اپنی زندگی دے وچ, اور اعلان کیتا من آتا حابیل فقد آطاعنی, کہ جس حابیل دی اطاعت کی تھی اس میں آدم دی اطاعت کی تھی. ومن آسا حابیل فقد آسانی, جے حابیل دی نافرمانی کی تھی اس میری نافرمانی کی تھی. ومن آسانی فقد اص اللہ, جے میری نافرمانی کی تھی اس اللہ دی نافرمانی کی تھی. اپنی زندگی حابیل نو خلیفہ بنایا. قابیل ٹردا ہے بابے دے کول آیا, تو صحیح کو خلیفہ بنایا, حق میڈا بندا ہے, میں وڈا ہاں. کدائیں تو تسا بول پو سو سمجھ ویسو اس گل دی تواڈے اے تو گزر گئی ہے تواڈے, ساڈا بھی روز دا تجربہ ہے. اسے کہ میں وڈا ہاں, میری عمر زیادہ ہے, کیونکہ میں وڈا ہاں میری عمر زیادہ ہے, حق بندا ہے میرا خلیفہ ہونا. عظیم جملہ فرمایا لیس الاکبر هو الافضل بل الافضل هو الاکبر. اس جملے دا ترجمہ میں کرسا لطف گنے. آدم فرمائے لیس الاکبر هو الافضل بل الافضل هو الاکبر. اے نہ کو کہ جڑا وڈا ہے او افضل ہے, جیڑا افضل ہے او سارا تو وڈا ہے. اکبر اور افضل نو سمجھو, اکبر ہور شے ہے, افضل ہور شے ہے. اکبر عمر دے لحاظ نال ہو سکتا ہے, افضلیت جڑی آندی ہے وہ علم دے لحاظ نال ہوندی ہے. دیکھو میں تھوڑے تو سارا تو کم از کم سارے میرے تو وڈے بیٹھے ہو, میں تھوڑے تو کم عمر بندہ, لیکن تسا سید میں عزت دے رہے ہو کہ دیکھو تسا بہ کے داد دیندے ہو, دعا گندے ہو. کیوں دے رہے ہو؟ اس واسطے کہ ایک میرے کو عیسائیاں دی عطا کردہ اور تواڈی دعا مدد نال ایک علم ہے کہ علمی گفتگو کر رہے ہیں. فرمائے لیس الاکبر هو الافضل بل الافضل هو الاکبر. اے نہیں کہ جڑا وڈا ہے وہ افضل ہے, بلکہ جڑا افضل ہے وہ سارا تو وڈا ہے. اسے کہ نہیں میں خلیفہ بناؤ, میرا حق بنتا ہے, میں خلیفہ بناؤ. آدم علیہ السلام نے فرمایا عقل تو کم گین, خلیفہ بناونا نبی دا کام نہیں. خلیفہ بناونا ہسٹری دیکھو تو صحیح, خلیفہ بناونا نبی دا کام نہیں. نبی بناونا, نبی دا خلیفہ بناونا اس اللہ دا کام ہے. نبی دا کام ہے فقط اپنے خلیفہ دا اعلان کرنا. بہت مہربانی, بہت مہربانی. دیکھو میں تھوڑا ماحول دیکھ کے تو میں اس موضوع نو شروع کیتے. اسے کہ میں نے خلیفہ بناؤ, نبی فرمایا نہیں یہ میرا کام نہیں, خلیفہ بناونا اللہ دا کام ہے. اصرار کیتا اسے کہ میں خلیفہ بناؤ. اللہ نے فرمایا, اللہ دے نبی فرمایا, آدم فرمایا اچھا انج کرو تساں دوئے اپنی قربانی پیش کرو. موجود ہے تاریخ جس دی قربانی قبول ہو گئی وہ میرا خلیفہ ہو سے.
दिन मुकर्रर हो गया, वक्त मुकर्रर हो गई, जगह डिसाइड हो गई, फलां जगह ते कुर्बानी दुआ फिरावां पेश करनी है। जिवें मैं पढ़े मैं इवें पढ़ा है कि हज़रत हाबील ने एक मोटा ताज़ा जिहा बकरा जानवर एक कुर्बानी वास्ते मुंतखब किया कि क्योंकि मैं अल्लाह दी राज कुर्बानी देवनी है, ऐसी चीज़ होवे जिहड़ी बेनुक्स होवे, बेऐब होवे। काबिल सोचे कि मैं देवनी है अल्लाह दी राज कुर्बानी, मेरे तो किसी कम दी है नहीं समझ आई। वो मैं तो अल्लाह दी राज कुर्बानी देवनी, मेरे तो किसी कम दी है नहीं। चलो उस जिवें मैं पढ़ा है उस कणकां दे सुक्के सिट्टे मुंतखब कीते। तुसां भी कोशिश की करो, ज़्यादा डोनेट करो, कोई शै देवो, ऐसी शै देवो जिहड़ी तुसां अपने वास्ते पसंद करो। चलो मैं अपनी मिसाल लेना, मकसद मैं नवे कपड़े गिनना आशा जी, एक मैं गल करना चाहता, मैसेज पहुँचाना चाहता थोड़े तक। अगर मैं नवे कपड़े गिनना, रात में कपड़े गिन के आया दर्जी को, सवेरे मेरे ड्राइवर मैंने आखे भाई कुम्मी साहब इंज करो, ये कपड़े किसी गरीब नूं दे छोड़ो, तो मैं तो आखना ने 5000 का सूट गिद्दा है, 1800 मैं दर्जी नूं सिलाई दिती है। तेरा दिमाग ठीक है जो मैं कपड़े गरीब नूं दे छोड़ा, मैं खुद इस्तेमाल करे। मैं घर वालों नूं आखां इस्त्री करो, तो इस्त्री करेंदे करेंदे शाह जी लग वजे गर्म इस्त्री कपड़े दे तो सड़ गया। मैं हुण आखना ड्राइवर और आ तेरी गल मैंने बड़ी चंगी लगी, एक कपड़े किसी गरीब नूं दे छोड़। कोशिश करो समझने दी। मैं आखा इस्त्री लग गई है गर्म, हुण तो ये नुक्स पैदा हो गया। हुण मैं आखा ड्राइवर भाई तेरी गल मैंने बड़ी चंगी लगी है, तू गल बड़ी चंगी की है भाई किसी गरीब नूं दे छोड़ो, एक कपड़े गिनते गरीब नूं चाह के दे छोड़ो। इस मुकाम ते सोचो तो सही, असां इन करके काबिल दे रस्ते ते अमल कर रहे हैं या हाबील दे रस्ते ते अमल कर रहे हैं। दोवां भिरावां ने अपनी कुर्बानी पेश की। बस मैं मुकैंदा पिया, एक बिजली चमकी तारीखी जिमें मैं पढ़े, दोवां भिरावां अपनी कुर्बानी मुंतखब जगह आई, जगह डिसाइड आई, उच्ची जा आई, पहाड़ी आखो जो जगह आखो, दोवां भिरावां कुर्बानी पेश की। एक बिजली चमकी, अल्लाह जाने कितना असर आई इस बिजली, कितनी पावर आई इस बिजली। इस बिजली ने मासूम और गैर मासूम के दरमियान फैसला कर दिता कि हक ते कौन है और बातिल ते कौन है। पिछले बंदे कोशिश करे रल मजे नाल। इस बिजली ने फैसला कर दिता कि हक ते कौन है, बोलो, बातिल ते कौन है, मासूम कौन है और गैर मासूम कौन है। चलो जुमला मेरा इतना ही ज़हन जा गया कि जी मौला अली दे नाल दुश्मनी की गई, उतना भी एको चीज़ आई, एक पासे मासूम आई, बे पासे गैर मासूम आई। बिजली चमकी, फैसला हो गया हक ते कौन बातिल ते कौन। जनाबे हाबील दी कुर्बानी कबूल हो गई, काबिल दी कुर्बानी कबूल नहीं हुई। मैं हथ बदी खड़ोता इस जुमले ते, पूरी तकरीर एक पासे हुण इस जुमले ते तवज्जो करे। काबिल दी कुर्बानी कबूल नहीं हुई, हाबील दी कुर्बानी कबूल हो गई। इत्थों दुश्मनी दी इब्तिदा हुई। दुआ फरमाए सही था, इत्थों दुश्मनी दी इब्तिदा हुई। इब्तिदा किवें हुई? काबिल सोचे कि मेरी कुर्बानी कबूल क्यों नहीं हुई, ते हाबील दी कुर्बानी कबूल क्यों हो गई। ये जुमला ज़हन रखे तो मैं अगला जुमला आखा लगा और लुत्फा से, और हर बंदा समझ वैसी कि मौला अली दे नाल दुश्मनी क्यों की दी गई। काबिल सोचे कि मेरी कुर्बानी कबूल क्यों नहीं हुई, हाबील दी कुर्बानी कबूल क्यों हो गई। इसी तरीके दे नाल सईदो तोड़े दादे नाल, मोमनो तोड़े इमाम अली इब्न अबी तालिब दे नाल दुश्मनी की गई कि साढ़े दरवाजे जेड़े मस्जिद वाले पासे खुलते हैं वो बंद क्यों किए गए, ते अली दा दरवाज़ा खुला क्यों रखा गया। बड़ी मेहरबानी, बड़ी। इसी तरीके नाल मौला अली दे नाल दुश्मनी की गई। साढ़े दरवाजे जेड़े मस्जिद वाले पासे खुलते हैं वो बंद क्यों किए गए, अली दा दरवाज़ा खुला क्यों रखा गया। अली एक अंगूठी दी ते कुरान आयत नाज़िल हो गई असा एक नहीं कई दित्तियां। ये जुमला ज़हन च रखे। हसद वाला तो मैं अगली सारी 3-4 दिन की तकरीर मेरी इससे मौजू तो है कि हसद नाल किस तरीके नाल मौला अली दे नाल दुश्मनी की गई। मौला अली दे नाल इस तरीके नाल दुश्मनी की गई कि मौला अली इब्न अबी तालिब दे टब्बर ने रोटियां दित्तियां, सूरत नाज़िल हो गई। असा कई कुर्बानियां दित्तियां, साडा ना ही कोई नहीं। जिदन हाबील दी कुर्बानी कबूल हो गई, काबिल दी कुर्बानी कबूल नहीं हुई, दुश्मनी दी इब्तदा हुई। हुण जुमला मैं आखन लगा क्योंकि एक एक जुमला कीमती है। हाबील आखे अगर मेरी, काबिल सोचे कि अगर मेरी कुर्बानी कबूल नहीं हुई और हाबील दी हो गई,
اس کہ میں حابیل نو سکھ دا سا گنن نہ دے ساں. جملے ہوندے کوشش کی دیگر سمجھان دی. اس کہ میں سکھ دا سا نہ کھڑدا. اس کہ میں قتل کرے ساں, میں قتل کر ساں. اگلا جملہ میں بات آکھا لگا کوشش کرے سمجھان دی. شاہ جی جداں بے کمال دے مقابلے صاحب کمال آ جائے, بے کمال دے مقابلے صاحب کمال آ جائے, جملہ سوچے کوشش کرے سمجھان دی, تو بے کمال بندہ سوائے قتل کرن دے اور کوئی سوچ سکتا ہی نہیں ہے. بڑی بات قتل دے علاوہ کچھ سوچ دیکھو. جتنی بھی دشمنی ہو رہی مولا علی ابن ابی طالب دی اولاد نال, کربلا دا واقعہ ہے, شام تک پہنچے, اس ساری دشمنی سوچو تو صحیح سوائے قتل کرن دے اور کچھ سوچ سکتا ہی نہیں. اس کہ میں قتل کرے سا. حابیل فرمائے میں جاندا ہاں تو میرا قاتل ہے, کیونکہ معصوم آئی. اس کہ میں جاندا ہاں میرا تو قاتل ہے, لیکن میں تے کو سزا نہیں دیونی. کیوں؟ فرمایا اس واسطے کہ تیرے کو حالے تک جرم سرزد نہیں ہویا. جرم دے ارتکاب تو پہلے سزا دینا اسمت دے خلاف ہے. اور کوشش کرے سمجھان دی. ساڑھے تے لوگ اعتراض کرن دین جی کہ نبی تو شیعہ آدھے ہو کہ نبی جان دے کہ نہ نبی دے ٹر ونجن دے بعد ظلم کیتا ہے. تسا آدھے ہو بھائی نہ دروازہ جلائے, یہ کیتا ہے وہ کیتا ہے, اور تسا آدھے ہو کہ نبی معصوم ہے, نبی علم غیب جان دے ہن. اگر نبی جان دے ہن تو نبی انہوں نے اپنے کول کیوں بٹھایا؟ گل سمجھ آ رہی ہے بھئی؟ اگر نبی جان دے ہن تو نبی نے انہوں نے اپنے کول کیوں بٹھایا؟ رشتہ دار کیوں بنایا, جانسار کیوں بنایا؟ تو میں ایک جملہ پھر جملہ آکھنا چاہنا کہ نبی دے بارے چلو کچھ لوگوں دا اعتقاد ہے کہ نبی علم غیب جان دے ہن, لیکن اللہ دے بارے تو ہر بندہ ہر مسلمان آدھے کہ وہ عالم الغیب ہے. کیا اللہ نہیں جاندا کہ ایک دن اس شیطان نے آدم کو سجدہ نہیں کرنا؟ تھک گئے ہو؟ اللہ نہیں جاندا کہ ایک دیہڑے شیطان نے آدم کو سجدہ نہیں کرنا؟ کیوں اللہ نے شیطان کو بھائی جان برتری دیتی؟ زمین تو جا گیا آسمان, پہلے آسمان, دوسرے, چوتھے, ستویں آسمان تک ملائکہ دی محفل کیوں بٹھایا؟ اس واسطے کہ اس وقت تک اللہ نے سزا نہیں دیتی جب تک شیطان نے انکار نہیں کیتا. شیطان دے انکار تو پہلے سزا دیونا اس دی وحدانیت دے خلاف ہے. اسی طریقے نال نبی بھی جان دا ہے کہ انہاں میرے بعد میری اہل بیت تو ظلم کرنا ہے. علی بھی جان دے ہیں کہ عبدالرحمن ابن ملجم میرا قاتل ہے, لیکن جرم دے ارتکاب تو پہلے سزا دیونا نبوت اور امامت دے خلاف ہے. اسی واسطے ہر جاتے نے سندر ہیں کہ لوگوں بھولنا مجھے میری اہل بیت دا اے مقام ہے, علی دا اے مقام ہے, حسن حسین دا اے مقام ہے. یہ حکمت انہوں دلیل لیتی ہے حضرت آدم علیہ السلام دے دو بیٹے دی کہ دشمنی دی وجہ ہے حسد. اگر تھوڑی اجازت ہوئے تو دوسری دلیل دے ماں. دوسرا واقعہ وہ بھی شیعہ کتاب چو نہیں ہے, وہ بھی قرآن چو ہے. حضرت یعقوب علیہ السلام دے 12 بیٹے ہیں, 10 حکمہ چو تے 2 حکمہ چو بھائی ہیں نا. نبوت دے زیر اثر پل دے رہے, باپ ایک ہی نبی ہے, لیکن تاریخ جے میں موجود ہے, تفاسیر جے میں موجود ہے کہ حضرت یعقوب علیہ السلام سارے بیٹے نالوں زیادہ حضرت یوسف نال پیار کریں دے ہیں. حسن دی وجہ نال نا, جس جیڑی محبت حسن دی وجہ نال آئی وہ زلیخا دی محبت آئی. جناب یعقوب علیہ السلام اگر بیٹے نال محبت کریں دے ہیں تو کردار دی وجہ نال 11 ایک پاسے بیٹا ایک پاسے زیادہ محبت اس بیٹے نال یوسف دے نال. وہ 11 قریب آئے انہاں کہا جی ایسا جماعت آن پوری. نبی فرمایا تو وہ کہیں دے سے کہ نبی جماعت نال محبت کریں دے. گل توڑے تو گزر ویندی ہے. ایک ایک جملے بڑی بڑی تاریخ پوشیدہ ہوں دی. نبی فرمایا تو اس نے جو جڑ گئے جو سا پوری جماعت آن ایک کے تو وہ کہیں دے سے کہ نبی جماعت نال محبت کریں دے. تو کو کہیں دے کہ نبی اکثریت نال محبت کرنا ہے. نبی کو جدہ محبت ہو سی تا کردار دی وجہ نال ہو سی. حالانکہ انہاں دا حق بندا ہے کہ یہ اپنے آپ اندر بھائی جان ایسی کوالٹی پیدا کرے نا, ایسے اوصاف پیدا کرے نا کہ نبی دے نال ہو ونجنا, قریب ہو ونجنا. لیکن نہیں, انہاں دے دماغ دے فقط ایک گل ہے کہ نبی ساڑھے نال محبت نہیں کریں دا, یوسف نال زیادہ کریں دے.
اسی طریقے نال مولا علی دے نال بھی دشمنی کی دی گئی کہ ہر جاتے ذکر ہے تو فقط علی ابن ابی طالب دا حق تا یہ بنتا کہ اے جڑی اصحاب دی جماعت ہے اپنے آپ اندر ایسی کوالٹی پیدا کرے ایسے اوصاف پیدا کرے کہ نبی اپنے قریب کرے نا، لیکن ساری زندگی نہ دی اسے جلن حسد گزر گئی کہ نبی علی دے نال زیادہ محبت کریں دیتے ساڑھے نال نہیں کریں دا۔ آخر برادران یوسف نے کم کیڑا کیتا؟ میں پہلے گزارش کی تھی کہ انتہا یہ ہے کہ جب بے کمال دے مقابلے سے بے کمال آ جائے تو بے کمال قتل کرن دے بغیر کچھ نہیں سو سکتا۔ انہاں بھی یہ پلاننگ کی تھی 11 پترہ نے جڑے جناب یوسف یعقوب علیہ السلام دے ہن سکتا ایک بیٹا آئی 10 بیٹے رل کے جناب یوسف علیہ السلام نو کھو دے وچ سٹے، کیونکہ وقت نہیں ہے وغیرہ میں تفصیل نال پڑھا، کھو دے وچ سٹے۔ ایک واقعہ تھوڑے ذہن موجود ہے۔ پھر اپنے کپڑے تے خون لا کے آ گئے، جناب یوسف علیہ السلام دا کرتا چاہ کے خون لگا ہوئے، ایک قرآن موجود ہے کہ جناب یعقوب علیہ السلام پوچھے کدے، انہیں کہ جی یوسف نو بھیڑیا کھا گئے، خون لگا ہوئے، کرتا پیش کیتا ہے اور عظیم جملہ نبی آکھے، اور اس جملے تو ثابت ہوتا ہے کہ نبی دی کدیں بھی ذہنی کیفیت ایسی نہیں ہو سکتی۔ یعقوب علیہ السلام نے کرتے در ویکھے تے رو کے فرمایا کہ کیا وہ بھیڑیا اس کرتے تے اتنا مہربان ہے کہ اس نو پھٹا نہیں نس دیتا؟ تاریخ ہے کیونکہ وقت نہیں ہے۔ جناب یعقوب فرمایا بھئی کرتے تے اتنا مہربان ہے کہ فقط خون لگے پھٹے ہوئے نہیں ہے، بہرحال انہاں کھوج سٹے۔ وقت ہے جناب یوسف علیہ السلام بادشاہ بنے، انہاں دا حسد آئی، انہاں دی دشمنی آئی یوسف علیہ السلام دے نال، لیکن کردار توڑے سامنے ہے، نتیجہ توڑے سامنے ہے۔ ہوں جناب یعقوب علیہ السلام بیٹے کو رون دیا اتنا روئے کہ جناب یعقوب علیہ السلام دی اکھاں دی بینائی ختم ہو گئی، لیکن اس کے باوجود بھی اللہ یہ نہیں ہے کہ جو غلط کیتا ہے، قرآن چاہے فہو قزیم صابر نبی گزرے، اکھاں دی بینائی ختم ہو گئی۔ آج شیعہ لوگ اعتراض کرنے شیعہ رون دیں تو اس واسطے رون دیں کہ امام حسین نو مقام کیوں مل گئے؟ یہ ہیں اعتراضات لوگوں دے کہ شیعہ اس واسطے رون دیں کہ امام حسین ابن علی نو مقام کیوں مل گیا، شہادت مقام تے کیوں پہنچ گئے؟ اسا شہادت مقام نو نہ رو رہے، مولا حسن حسین دی فضیلت اور انہوں دے فضائل نو نہ رون دے پہ۔ اسی طریقے نال جی میں یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو اس واسطے نہیں رون دیں جو مصر دا بادشاہ بن گئے، روندہ اس واسطے یعقوب کے نبی دا بیٹا ہی اس نو کوئچ کیوں سٹا گیا۔ یعقوب اس واسطے روندے ہیں کہ میرا بیٹا جڑا نبی دا بیٹا آئی اس نو کھوٹے درم دے بدلے کیوں ویچا گیا، اس نو تماچے کیوں مارے گئے۔ اسا شیعہ بھی اس واسطے روندے ہیں، اس واسطے نہ روندے کہ امام حسین نو یہ مقام کیوں مل گئے، نہ اسا روندے اس واسطے ہیں کہ جڑا شاہ سوار ہے مہر نبوت آئی، جڑا جبرائیل دے پران تے سمن والا حسین آئی، آخر اس امت نے 3 دین دا تسا کیوں ذبح کیتا ہے۔ اسا اس واسطے روندے ہاں کہ جندہ جھولا جبرائیل جھولیندہ ہاں اس حسین دے نال اتنا ظلم کہ 70 قدم تے بھیڑ پہ دیندی ہے، 4 قدم تے دھی پہ دیندی ہے، تے دھی دے دیندیاں حرامی نے بھجن 13 ضربان دے نال۔ اسا کدہ نہ رویے ہاں اگر کربلا دی جنگ دے بعد دیگر دے بعد یہ محمل گھنانا نہ خیام دے قریب تے وقت ایک کچھ آکھے نا بس جنگ ہوندی ہے مردہ نال، ساڑی جنگ ای مردہ نال مک گئی، یہ محمل بیٹھے ہیں عزت احترام دے نال تو کو اسا وطن تے بھیجیں دے ہیں۔ اسا شیعہ سادات کدہ بھی نہ روی ہاں روندے اس واسطے ہیں دیگر لے بھیرا کٹھے سے حالے رجنن رنیاں جو خیام حسینی کو بھا لگی۔ میں کل پڑھے میں آہستہ آہستہ مسائب بھی سٹیپ بائی سٹیپ آگے چل سا اوکھی تے باہمیں سوکھی بھائی جان رات گزری ہے نا شام غریبان دی تے ڈیں ابرے 11 محرم دا مسلمان کچھ پرسے دا سامان گھنا ہے، سادات بیٹھے ہو غیر سادات بیٹھے ہو، اتنا وزنی سامان ہائی پرسے دا جو سجاد آواز نہیں باکر میں کلہ چاہ نہ سکتا، وزنی توک بیڑیاں
ہتکڑیاں سجاد کو پوائیاں نے، بن پلانے محمل تے بیبیاں سوار ہوئی ہیں، کوفے والے پاسے راہ اس پاسے ویندا آئی، لیکن مقتل اللہ میں لکھے نہ جان بوجھ کے اتھو گزارے جتھا بھیرا دی لاش اس محمل تے ہائی آلیہ سجاد ہائی پیدل جدہ اتھو پہنچے نا جتھا حسین ابن علی دی لاش ہائی لہان دی جا ہائی بی بی سجاد دے کے بندی ہے سجاد لتھا تائیں تھائی آئی سجاد دی آواز دی اما ایو جا ہے جتھا تینڈا بھیرا لتھا غور نال دیکھ تا صحیح جڑا پتھران دا ڈھیرے تے ترٹی ہوئی ہیں تلواران دا ڈھیرے اما اس ڈھیر تلے تینے بھیرا دی لاش ہے یہ جملہ فقط انہاں دے واسطے جڑے بہنا لے بھیرا بیٹھے ہو جدہ بی بی کو پتہ لگے نا اس ڈھیر تلے میرے بھیرا دی لاش ہے سیدو معافی مانگے جملہ پیادا وقت میری سین نے محمل دے بہان دا انتظار نہیں کیتا کھڑوتے محمل تو شاہ جی علی دی دھی چھنی ہے کیویں جھنی ہے جے میں غازی زین تو لتھا ہا شاہ جی غازی لتھا آتا غازی دے بازو کونا ہن جدہ علی دی آلیہ دھی لتھیے ہاتھ انج پا بند ہن میں کنائے نل گزر ویسا میں اس جملے دی نثار بھائی تشریح نہ کر سکتا جدہ بندہ اچھی جو جا تو ڈھوے بھائی جان ہتھاں دا سہارا گندہ ہے ہاتھ تا انہیں بدے ہوئے آنا نہ ڈس سکتا کنائے نل گزر ویسا انج جھنی ہے جو پیشانی زخمی ہو گئی اس ڈھیر دے قریب آکے کھلو گی آلیہ ذہن جنکشہ بنے سودا کو سمجھ آزدیں جدن بھی کوئی شے ہٹائی ویندی ہے شاہ جی مولا رزق کی تھوڑے اضافہ فرمائے جدن بھی کوئی شے ہٹائی ویندی ہے ہتھاں نال میڈے والے پاسے دیکھو رومن بھی شک نہ آوے لیکن ہائی ضرور کر چھوڑے ہتھاں نال ہٹائی ویندی ہے نا آلیہ دے شاہ جی ہاتھ ان بدے ہوئے ہیں باندھی باندھی آلیہ سین زمین تے بیٹھی ہے اشارہ میں کرنا ہے سمجھنا تو سہے بے کے آلیہ نے ایک طریقے ہائے تا کر چھوڑو ہائے توڑے واسے جے بدے ہتھا نال بھیرا دی لاش تو پتھر ہٹائے فقط پتھر تا نہیں شالے دیتے آلے ترٹی ہوئی تلواری ہاں ترٹی ہوئی نیزے ہاں ہٹین دی گئی ہے ارکا چو خون جاری ہوئے تے بھائی جان پئیے بی بی دی نگاہ حسین دی لاش تے سر کو نہیں آئی تڑپ گئی آلیت دے کے پیا دی انتل حسین حسین تو ہے مہر نبوت دے سوار ہون اللہ حسین تو ہے جے کو میری ماں زہرا جگیا بی بی پلیندی رہی ہے حسین تو ہے جبرائیل دے پرد سبڑ اللہ حسین تو ہے ہائے کر چھوڑے جندہ جھولا جبرائیل جھولیندہ ہاں حسین تو ہیں جدہ بی بی آکے نا حسین تو ہیں حسین دی لاش تڑپیے ہائے کر چھوڑے اس لئے حسین دی آواز اندی 4 سوال کی تینے میں ہکو پوچھدا 19 رمضان کو بابے دے سامنے نہ آونا لی زینب تو ہیں واہ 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 میں لگ دفاق جدہ بی بی آکے نا حسین تو ہیں 4 سوال کی تین بی بی دی امام دی لاش تڑپیے ہولے جی آواز اندی ڈسات صحیح 19 رمضان کو بابے دے سامنے نہ آوان علی زینب تو ہیں چلو رو پہ ہوتا محمد عباس کمی صاحب دا جملہ میں آکھا او پہ پردے آنا 19 رمضان کو بابے دے سامنے چہرے تے نقاب کر کے اتنا حیا کریں دی آئی بابے کلو بی بی آدھی میں او علی دی تھی زینب ہاں بھیرا دی لاش تے نگاہ پہ یہ تھڑا صاحب آر کے آندی تینہ سر کن گئے اینا لباس ہو گیا تھڑا لباس کن گئے کوئی تا بہنا لے بھرا بیٹھے حضور شاہ جی پئیے کپی ہوئی انگل تے نگاہ تڑپ گئی آلیت دے کی بھی آدھی اینا خاتم ہوگا تینی انگوٹھی کن گئی ہے 3 سوال کی تین حسین دی لاش تڑپ گئی ہے ہولے ہولے آواز پہ آدھی 3 سوال کی تین میں ایک سوال کریں نا اینا ردا ہو کے تینی چادر کن گئی ہے بی بی دی آواز آدھی تینی لہن دی دے رہی حرامی نیزیاں نال ہتھا نال نا میں مقتل جے میں پڑھے ہتھا نال نا علی دیاں دھیاں تے نوہاں دیاں چادراں اینا بغیر تاں نیزیاں نال لائیاں بھیرا دی لاش تے وین بیٹھی کریں دی آئی جو شمر سجاد دے قریب ہے سجاد پھپھی کو آنکھ لا چھوڑ دے
ٹردا ہویا شاہ جی امام سجاد پھپھی دے قریب آ کے پیدا اما میں نہ یہ حرامی پیدا لاش چھوڑ دیں رنی ہے آلیت دے کے بیاندی سجاد لاش میرے بھرا دی کدیں تاریخی جی میں ہوئے ہے جو بھین بھرا دی لاش تے نہ روے بی بی آدھی مجبور ہیں اس حرامی کو آنکھ میں کو بھرا دی لاش تے وین کرن دے شاہ جی یقین کرے امام ٹردے شمر دے قریب آئیں شمر میری ماں پہ آدھی ہک وین دی اجازت حالے شیعہ نہ روے حالے ساڑی مستورات نہ روین رات اس ٹائم دھیاں بہنہ کو نال گن کے اسا روندے کیوں سکی بہن بھرا دی لاش تے بھرا دے قاتل کو لو پہ پوچھ دیئے ہک وین دی اجازت واہ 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 مولا توڑا گریہ قبول کرے میں لگ دفعہ کہ سکی بہن چاچا جی بھرا دے قاتل کو پہ پوچھ دیئے ہک وین دی اجازت سجاد پہ ادھے شمر میری ماں پہ ادھی ہک وین دی اجازت کمینہ دے بے شک وین کریں لیکن شرط ہکے تنی کنٹ ظلم کرے سا سیدو توڑا حق بڑھنا ہے حق کرنا اس اگے میں توڑی کنٹ ظلم کرے سا امام فرمانے باکر میرے ہاتھ ہیں بدے ہوئے میں چولا چاہ نہ سکتا میں زمین تے باندھا باکر میری کھڑ تو چولا ہٹا اور جوانوں یقین کرے سجاد زمین تے بیٹھا ہے باکر بابے دی کھڑ تو چولا ہٹا ہے اس تازیانہ چاہے ٹردہ سجاد قریب آئے کانٹ تے کپڑا کو نہیں آئی اس کمینے پہلا وار تازیانے دا گیتا ہے شاہ جی خون نکلے سجاد دی آواز دی اما بھیرا کرو اس دوسرا وار گیتا ہے سجاد دی آواز دی اکبر دی ماں اکبر دا وینڈ کر اور جوانوں تیسرا وار گیتا ہے سجاد دے اصغر دی ماں اصغر کرو تو آڑی توجہ نہیں ہے یقین کرے ایک کانٹ تے ظلم کریں درے بی بی وینڈ کریں دی رہی ہیں اس ویلے 4 سال دی حسین دی دی پھپی دے قریب آگے پہ دی اماں تو لاش چھوڑ نہ چھوڑ میں اٹھ دی پہیاں اماں ہر بھیڑ کو بیرا بڑا پیارا ہوندہ ہے اماں او میں نہ سجا دے جدی کانٹے خالی جا کوئی واہ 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 اجرکم اللہ اجرکم اللہ سوائے غم شبیر دیتے ہیں کہیں دنیا دے غم نہ رہو سجاد دی کنڈ بھائی جان امام دی خون نال رنگین ہوئی ہے یہ ایک روایت ہے سید بیٹھے ہو ناراض نہ تھے معافی مانگ کے میں دوسری روایت پہ پڑھتا کنائے نال میں پڑھ چھوڑ سا اشارہ میں کرے سا سمجھے تو سایاں یہ ایک روایت ہے جو مولا سجاد دی کنڈ خون نال رنگین ہوئی ہے دوسری روایت ہے کنارے نال اشارے نال میں پڑھ ویسا کہ جداں لتھیاں ہن تے لباس دا رنگ ہو رہی سخت بھی نہ سن دے اشارہ بھی نہ سمجھ سکدے جداں لتھیاں تے شاہ جی لباس دا رنگ ہو رہی جداں اٹھیاں تے لباس دا رنگ تبدیل آئی لکھنؤ دے عالم ہن میں انہاں دے کل سنا آئی جو معافی مانگے جملہ پہ پڑھ دا وہ پہ پڑھ دیاں کوئی بی اس وقت تک لاش تو نہیں اٹھی جے تائیں کنڈ خون نال رنگین نہیں ہوئی بھلا ہونے اور ایو وجہ آئی جدہ شام تو واپس آئیے نا مدینے تے نانے دی ذریعے تے ہاتھ رکھ کے بیان دی تو نانا ہے میں تے کو ڈسا نہ سکدی نانا تینڈی قبر تو اٹھ کے جدہ ماں دی قبر تے ویسا تو میں ڈسا سا اماں میری کھڑ زخمی ہے میں ماں کو ڈسا سا اماں میری کھڑ زخمی ہے میرا سر زخمی ہے میرا دی لاش تے رون دیا پئی ہیں چلو چھوڑا نہیں میں جملہ ذہنی چاہ گئے دا محرم تک میں پڑھا ہے کہ فقط امام حسین دا سر بھائی جان جدا ہے 11 محرم انہوں انہاں باقی شہداء دے سر تن تو جدا کیتے بھلا انہیں جنہ ہائی کیتی ہے اگلا جملہ اوکھا ہے سیدوں تے معافی دے وے انہاں کس طریقے نال سر تن تو جدا کیتے ہیں بہن دے سامنے بھیرا دا ماں دے سامنے پتر دا اگر توڑی توجہ نہیں تو میں آگ سکدا کوشش کرے ہائی کر چھوڑے اکبر دی ماں دے سامنے اکبر دا سر قاسم دی ماں دے سامنے قاسم دا سر بہن دے سامنے بھیرا دا سر جدا کیتے نے ماں دے سامنے پتر دا سر جدا کیتے بھیرا دی لاش تے بہن رونی ہے عالیہ سینڈ میں دی بھیرا دی لاش تے
میں بس میں وین پہ پڑھدا سوکھی لتھی ہے یا اوکھی اوکھی لتھی برا دی لاش تے ایک دوسری بہن میرے تو پہلے مدنی صاحب پڑھ گئے ہیں جناب قاسم دا ذکر کریں دے پیان تو میں تو ایک جملے دسینا جو قاسم دی بہن کیویں آئی کتنی اوکھی بھرا دی لاش تے آئی کیونکہ بھرا دی لاش ایک جات نہیں آئی آئے تو کر چھوڑو نا شاہ جی قاسم دی بہن اوکھی آئی ان ہاتھ بدے ہوئے ہیں بھرا دی لاش ایک جات نہیں ہے رو رو کے آدھی میں آئی ہاں قاسم دے کو ملن واسطے میں ڈسا کتا جڑا ہے ایک ٹکڑے تجھے بھی ہے میں اتھا جڑا اوکی اتھے آوے آ میں ڈسا ہوتا سی ہاتھ تا انج بدے ہوئے آنا کس طریقے دے نال بھرا دے جسم دے ٹکڑے نو بوسا دے وے آ بھجن ہاتھ بدے جھک دی آوے آ جھک کے بھرا دے جسم دے ٹکڑے نو بوسا دے وے آ اتھا بوسا دے وے آ وط آواز آوے آ اماں دی جائی میں اتھا جڑا وط اتھے بوسا وط اتھا بوسا اوکھیاں بھائی جن بھیراوان دیاں لاشاں تو پتران دیاں لاشاں تو بیبیاں اٹھیں بن پلانے محمل تے سوار ہوئیں بس وین پہ پڑھدا کوشش کرے ہائے ضرور کر چھوڑے جتنی بھی آرام دے سواری ہوئے نا تجربہ کر کے دیکھیں تقریباً ہر بندے کو تقریباً اسلاورج گڈی ہے یا اس تو ہٹ کے لوکل بس تے بھی ونجو نا جتنی بھی آرام دے سواری ہوئے شاہ جی ماما بچیاں کو نہ بندیں یہ جملہ ذہنی رکھے سو تو اگلا جملہ ذہنی چاہ سی ماما بچیاں کو نہ باندھیں لیکن جڑا قافلہ ٹرے نا کربلا تو کوفہ لے پاسے ماما بچیاں کو نہیں بچیاں ماما کو نہ پاوے آئی تھوڑا ذہن نہیں حاضر ہے سوال کرو کیوں ماما دے ہاتھ پا بند ہے نا اٹھ جھڑ دے آئین بچے زمین تے جھڑ دے آئین ماں تڑپ کے آنکھیں نہ بجیو ماں مجبور ہے میں نہ بنا سکتی میرے ہاتھ پابند اٹھ بج دے رہن بچے جھڑ دے رہن ایک بندہ آدھا ہے میں اسے رات سفر پہ کریں دا آدھا ہے میں بچے دی لاش ڈٹھیے آدھا ہے میں قبر بنائیے بچے کو جا کے قبر چلایا آدھے قبر بنائیے دورو مستور دوین آئے تینڈی مہربانی میں دڑی جنتی زامن میں محمد دیا آدھے میں قبر بنائیے میں ڈر پیا بس ایک منٹ میرے علیہ پاس رہ کے ممبر پہ چھوڑے نا آدھے وقت اگے گیا وقت بچے دی لاش ملیے آدھے میں قبر بنائیے بچے کو جا کے قبر جلائے آدھے لہا کے میں قبر دا تویز بند گیتا ہے مٹی پائیے اسے مستور دوین آئے تیڑی مہربانی میں دڑی جنتی زامن میں محمد دیا ہون ہائے ضرور کر چھوڑے آدھے مر ونجا ہاں میں اگے نہ ونجا آدھے میں چند قدمات گیا میں بچے دی لاش ڈٹھیے آدھے میں قبر بنائیے قبر بنا کے ارادہ کیتے جو بچے کو چاہواں آدھے ہاتھ ودائے اس سے مستور دوین ہاتھ نہ لا آدھے کن کر کے ٹروان میں محمد دیا منت کریں دیا جتنے جھڑا نہ لے آئین او میڈے پوتر آئین آدھی میں زہرا دی دیئے میں منت کریں دیا ہاتھ نہ لا اللہ لعنت اللہ علی اعداء مجمعین